کہنا سوہنے دی صفتوں سنا کر دے پیا سوہنے دی صفتوں سنا کر دے پیا آقا دی صفتوں سنا کر دے پیا سوہنے دی صفتوں سنا کر دے پیا سوہنے دی صفتوں سنا کر دے پیا اے سنت خدا دی ادا کر دے پیا اے سنت خدا دی ادا کر دے پیا اے سنت خدا دی ادا کر دے پیا سوہنے دی صفتوں سنا کر دے پیا اور آقا دی صورت نو تک تک کے یارو سوہنے دی صورت نو تک تک کے یارو آقا دی صورت نو تک تک کے یارو اپنے دکھا دی دوا کر دے پیا اپنے دکھا دی دوا کر دے پیا اے سنت خدا دی ادا کر دے پیا سوہنے دی صفتوں سنا کر دے پیا کل قیامت والے دن اللہ رب العزت محبوب کو ایک پیکج دے گا آج ہم سب بھائیوں کے پاس ایک موبائل ہے اور سارے اس میں پیکج بھی لگاتے ہیں تو کل قیامت والے دن اللہ رب العزت میں محبوب کو پیکج دیں گے اگر سمجھ آئے تو ضرور بولے گا سوہنے دی صفتوں سنا کر دے پیا اے سنت خدا دی ادا کر دے پیا اور خدا آکڑا وچ حشر دے پیارے خدا آکڑا وچ حشر دے پیارے خدا آکڑا وچ حشر دے پیارے تیرے صدقے سب نور رہا کر دے تیرے صدقے سب نور رہا کر دے پیا تیرے صدقے سب نور رہا کر دے پیا اے سنت خدا دی ادا کر دے پیا کہ حسین آکھیا سی نیزے تے چڑھ کے حسین آکھیا سی نیزے تے چڑھ کے حسین آکھیا سی نیزے تے چڑھ کے کیتے جو وعدے وفا کر دے پیا کیتے جو وعدے وفا کر دے پیا اے سنت خدا دی ادا کر دے پیا خان محمد بندر مرحوم رحمت اللہ علیہ استاد الشاعراء اس دنیا سے چلے گئے اللہ پاک ان کے درجات کو بلند فرمائے ان کی لکھی ہوئی ایک ربائی یاد آئی کہ تینو کون ہے جو زینب بی بی پردے کو باہر آئی میں آدھا غیر نہیں آ سکتی وہ تو پاک بطول دی جائی اور جنو ماں زہرا اے باپ علی پردے دی ریت سکھائی کربل دے میدان چ بی بی پردے دی لاج نبھائی اور میرے پیر حسین زندہ پاگل او دا زندہ باد شہید بیٹ شمر یزید دی قسمت کو جنو کھاتا ماز مزید اور تو پٹ پٹنو چاگل پیرویا ہر روز حسین دی عیدے تو شان حسین دی کا پوچھ دے جڑا رب دی دید خرید اور در ہوش عقل نادان نبر میں چھوڑ لکیے من